وی رٹا۔ اور موٹر سائیکل دے اُتے ایہہ سفر تسی ویکھ رہے او، خطرناک ترین۔ اور ایہہ ویکھو، بلے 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 بلے۔ میں تہانوں بیک تے وکھانا، ایڈا سوکھا نہیں ہے گرفت کرنا اور ولاگ بنانا۔ ایہہ کھائی ویکھو کہ کنی گہری کھائی ہے۔ ایہہ اتاں پہاڑی، ایہہ سفر۔ ہاں جی، ایتھے پتہ لگدا گڈیاں the power دا، ہیں، کہ کیہڑی گڈی کنے دے زور دے وچ ہے۔ جدوں زور لگدا نا انجن دا، فیر پتہ لگدا۔ جی بارش ہو رہی ہے، کنیاں لہہ رہیاں نیں تے جناب ساڈا سفر جاری۔ اج 10 مارچ سن 2023، دن جمعۃ المبارک دا، اسی آزاد کشمیر دیاں اوہناں پہاڑیاں دی سیر کرنے آں پئے کہ جنہاں نوں آکھیا جاندا ہے کہ کشمیر جنت نظیر ہے۔ اس گل دے وچ کوئی شک نہیں کہ جنہے کشمیر نہیں ویکھیا، اوہنے پاکستان دی خوبصورتی ویکھی ہی نہیں۔ جے تسی پاکستان کشمیر دی خوبصورتی ویکھنا چاہندے ہو، تہانوں اک واری آزاد جموں کشمیر دی سیر کرنی چاہیدی۔ کیا بات ہے، کی نظارے نیں، کی خوبصورتی ہے، یقیناً جنت نظیر ہی ہے۔ یادگیری تے فیر انج ہی بندی ہے نا، انج ہی فیر ولاگ بندا ہے۔ ایہہ یادگیری ساڈی ہمیشہ یاد رہے گی، لیکن بہت اوکھا ہے۔ ایہہ گل سن 2023 پچھلے مارچ دی ہے، جدوں میں سیر کردیاں کردیاں رات دے عشاء دے ٹائم اک جگہ ڈھابے تے کھلوتا چاہ پین واسطے، اک وڈیرے کشمیری بزرگ نوں میں پچھیا کہ بابا جی، میرے کول فون ہے، موٹر سائیکل ہے، کجھ نقدی پیسے وی نیں، مینوں خوف آؤندا پیا کہ اگر خدا نخواستہ کسے نے ڈکیتی چوری کر لئی، میرے کولوں سامان وغیرہ کھوہ لیا، میں پردیسی بندہ کشمیر آیا۔ جدوں میں اینی گل کیتی تے اوہ کشمیری بزرگ ہسے، مسکرا کے تے مینوں آکھن لگے، "بیٹا، پنجاب نہیں۔" او اک واری تے میرے واسطے ایہہ گل اوہناں دی کسے وی تیر تلوار دے زخم نالوں گھٹ نہیں سی۔ نال ہی اوہناں آکھیا، "بیٹا، اگر 1 کروڑ روپیہ وی تیرے کول ہووے اور کسے نوں پتہ وی لگ جے کہ ایس لڑکے دے کول 1 کروڑ روپیہ ہے، اوہدے باوجود وی تینوں ایتھے کوئی تنگ نہیں کرے گا، تیرے کولوں کھوہے گا نہیں۔" موسلادھار بارش اور رمجھم اور خطرناک راستیاں دا سفر کردیاں ہویاں اسی کھوئی رٹہ دے پنڈ اندرلا کٹیرا پہنچ آئے ہاں۔ ایہہ نظارہ جو تسی ویکھ رہے ہو، پھوٹک دا موسم ہے، ایہنوں پھگن آہندے نیں، دیسی مہینہ پھگن۔ ایس ٹائم بہار دا موسم ہے، یعنی کہ شگوفے، نویاں کلیاں نکل رہیاں نیں۔ اللہ اکبر، رمجھم اور ایہہ برسات، کافی دیر توں بعد بارش ہوئی اور یقیناً فبأي آلاء ربكما تكذبان کہن تے دل کردا کہ واہ مالک، تیرے نظارے، تیریاں قدرتاں، سبحان اللہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم جی۔ ماشاءاللہ اساں اس ٹائم موجود ہاں جی کھوئی رٹہ آزاد کشمیر، اور کافی عرصے توں بارش نہیں سی ہوئی دی، تے ہن بارش ہوئی ہے تے ایہہ معاملات ہن۔ اور پنجاب دے سرزمین سیالکوٹ دے موٹیویشنل سپیکر جناب اویس گھمن سیالکوٹی صاحب وی اتھے موجود ہن، اندر تشریف فرما نیں اوہ وی۔ تے اس ٹائم اساں جناب عقیل رضا صاحب نے دولت خانے پر حاضر ہاں۔ ماشاءاللہ عقیل صاحب، اویس گھمن سیالکوٹی صاحب۔ بزرگو، آؤ نا، اتھے قریب آ۔ تے عقیل صاحب نے والد صاحب جناب رشید صاحب اور عقیل صاحب بہت ہی آزاد کشمیر اور بالخصوص وادی بناہ نے مشہور شعر خوان ہن۔ ماشاءاللہ جی۔ اللہ زندگی دینے۔ آمین، آمین، آمین۔ تے ہن گھمن صاحب دے نال گل بات کرو۔ بڑا اچھا لگا جی، ماشاءاللہ سانوں کھوئی رٹہ آ کے، جی۔ بالخصوص اندرلا کٹیرا جناب محترم عقیل رضا صاحب نال مل کے، جی۔ اور اوہناں دے والد صاحب بڑے اچھے اخلاق دے، بڑے سیانے اور دانا انسان نیں۔ جی۔ اللہ پاک ایہناں نوں لمی زندگی دے۔ ہن دیسی مرغی نوں تل کے اوہناں ساڈے واسطے لیاندا، باہر بارش ہو رہی ہے اور ایس ٹائم جناب نال سپرائٹ، نال کیچپ، نال مرغی دیسی، اور صبح وی، ایہہ ہن وی ایہناں نے خدمت کر کر کے حد کر دتی ہے۔ جی۔ یاداں اونج ہی رہ جاندیاں نیں۔ لیکن چاہت دے نال نال فیر اینی چاہت کہ جیہڑی مردے دماں تک سانوں یاد رہے گی اور ساڈے ویکھن آلیاں نوں وی ایہہ بڑی ساری یاد رہے گی کہ کیویں ایہناں نے ساڈا استقبال کیتا، کیویں سانوں ایہناں نے عزت دتی، کیویں سانوں ایہناں نے پیار دتا اور اینا ٹائم دتا۔ جیہڑا بندہ تھوڑا جیہا فیمس ہو جاندا اے یا جیہڑا بندہ تھوڑا جیہا اگے چلا جاندا اے، اوہ بندے دے نخرے بڑے ہوندے نیں۔ اوہ بندے دے یعنی وچ ایٹیٹیوڈ آ جاندا اے کہ میں بڑا، ہن میں سیلیبرٹی بن گیا۔ جی۔ لیکن جناب ایڈا نہ ہون دے باوجود ماشاءاللہ بالکل ذرا برابر وی کوئی اوہناں دے وچ میں نہیں، کوئی بو نہیں۔ اسی جناب دا بڑا شکریہ ادا کرنے آں جی۔ جی سرمد بھائی ساڈی ویڈیو بنا رہے نیں۔ ماشاءاللہ ایہہ اچھے یعنی یوٹیوبر نیں۔ بنا ٹی وی دے ناں توں ایہناں دا اپنا چینل وی اے اور ایہناں سانوں بڑا ٹائم دتا۔ سرمد بھائی، تہاڈا وی بہت شکریہ۔ جزاک اللہ۔ ہاں جی۔